میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد اچھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم شرمایا نہ کر گھبرایا نہ کر پریشان نہ ہویا کر دل چھوٹا نہ کریا کر بلکہ میرا عقیدہ تے میرا ایمان ہے کملی والے دا نام سن کے امتی جی کھل جاندا ہے جویں گلاب دا پھول کھل جاندا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ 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 سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دی باب زمانے وچ اللہ دی باب زمانے وچ ہے چرچا یام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ اللہ زرمال دیوں نو لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زرمال تشائیاں بھلویں دے زرمال تشائیاں بھلویں دے وہ جو پیندہ جام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد